والصلاة الوسطى جڑی درمیان والی نماز قرآن دے اندر دی حفاظت کرو علی پاک دی نماز جا رہی ہے علی پاک دی نماز جا رہی ہے ماں علی نے سر انور حضور دا جولی وچ رکھی آئے ہوئے ہے اچانک نماز جان دی وجہ تو علی دی اکھ وچوں آنسو نکلیا حضور دے رخسار سے ڈگیا میرے آقا دی اکھ کھلی ہے سرکار نے فرمایا علی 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 جی سونیا فرما کی ہویا ہے آقا اثر دی نماز ٹر گئی ہے آقا اثر دی نماز ٹر گئی ہے میرے آقا نے آنکھ کھول دی فرمایا علی نماز اثر دی پڑی جائے آقا نہیں اثر دی نماز چلی گئی ہے میرے آقا نے فرمایا اچھا علی ملوے دس میرے آقا نے فرمایا علی دس قضا پڑھنیا کہ ادا پڑھنیا جناب والی میرے آقا نے جنم والے سورج والی انگلی اٹھائی والشمس والقمر والنجوم مسخرات بأمري اللہ نے فرمایا